ساڈا سسٹم۔ اج جیہڑی ساڈے معاشرے چ بچی ہے، لڑکی ہے، جی۔ اور اوہ اگے ودھنا چاہندی ہے، جس طرح ماشاءاللہ رب نے تہانوں عزت دتی ہے، شاعری دی فیلڈ which آئے ہو، تسی پڑھا وی رہے ہو۔ اجوکی کڑی جیہڑی ہے، اج دی جیہڑی لڑکی ہے، اوہ اگے ودھنا چاہندی ہے اس معاشرے نال، کیویں بے شک اوہنوں لڑنا ہی کیوں نہیں پیندا، کھڑے ہونا چاہندی ہے، اپنے رائٹس لئی کھڑے ہونا چاہندی ہے، ایہدے لئی کی سنیہا دیو گے؟ اوہناں نوں تے میں ایہی پیغام دؤں گی کہ محنت کرنی پئے گی، کوشش کرنی پئے گی، اپنی گل نوں منوانے لئی ثابت کرنا پئے گا، جی۔ کہ میں مضبوط کردار دی ہاں، میرا کردار مضبوط آ، جیویں تسی چاہو گے اوداں ہی ہوئے گا۔ اک وار مینوں موقع تے دوو۔ تے جدوں ایداں دیاں کڑیاں نوں اک موقع مل جائے، فیر اوہناں نوں کم از کم اپنے پیراں تے کھڑے ہو کے دکھانا چاہیدا، تاکہ پچھے آنے والیاں پورے خاندان دیاں کڑیاں دے رستے کھل جاندے آ۔ بہت۔ اور اگر اوہ کجھ کرنا چاہندیاں وا تے اوہ محنت کرن، اللہ تے بھروسہ کر کے جدوں بندہ چلدا نا تے فیر رستے آپے کھلدے چلے جاندے آ۔ مشکل ضرور آ، لیکن ایہہ ناممکن۔